اچھا جی، ایہہ اوہ لوک نیں کہ جیہڑی گل نئیں سندے ہیگے ماڑے بندیاں دی، ٹھیک اے۔ آؤ دفتر چکر لا کے چلے جاؤ۔ تے اوہ تسی دیکھیا ای ہوئے گا، ٹھیک اے، ایہہ دیکھ سکدے جے۔ ایہہ وی وچ شامل ہیگی اے، ایہہ بی بی ساڈی گل نئیں سن رہی۔ اچھا جی، ایہہ میریاں پروٹوکول دیاں گڈیاں کھلوتیاں نیں۔ لیکن ایک سیکنڈ۔ ایہہ شہباز شریف والا پا، شاہ رخ خان ٹوپی پا لے۔ ایہہ ساریاں میریاں پروٹوکول دیاں گڈیاں نیں، ایہہ جنیاں وی نیں۔ ایس گڈی دے وچ ہن اسی جانا اے، ٹھیک ہو گیا۔ چل آ۔ ایہہ جنیاں وی گڈیاں۔ جی تو السلام علیکم، welcome back my new vlog. آج صبح صبح اکھاں نئیں کھلن ڈئیاں تے بوتل لین بھیج دتا اے۔ ناشتہ نئیں سی کیتا تے میں کہیا، بوتل نئیں ملی۔ بوتل نئیں ملی۔ مرنڈا دی نئیں سی تے کوک دی لینی سی، جیہڑی وی لینی سی۔ چلو ٹھیک اے، ہاف لیٹر نئیں، کوئی وی لینی سی۔ میں دوبارہ ہاں، ٹھیک اے۔ ہاں، ایہہ ہے تے اچھیاں بوتلاں نیں۔ لو بھائی، نویں بوتل اے۔ پتہ اے کتنے کی ملی اے؟ صرف اور صرف 40 روپے۔ 40 روپے کی؟ زبردست ہے۔ چھوٹی کتنی پیاری لگ رہی تھی نا، اس لیے میں یہی لے آئی ہوں۔ میں نے کہا یہی پیتے ہیں آج۔ چلو ایہہ کہ چلو بسکٹ کھا کے تے بوتل پی کے۔ نئیں، نئیں کھلنی۔ نئیں کھلنی۔ نئیں کھلنی، جتنا مرضی زور لگا لو، نئیں کھلنی آج مجھ سے۔ چل ٹھیک اے۔ کھل گئی، کھل گئی، او کھل گئی، او نئیں کھلی، نئیں کھلی۔ مینوں ای کیمرہ رکھ کے کھولنی پینی اے۔ کیمرہ نہ رکھو۔ اپنی اوسے ٹائم ای کھول دتی اے۔ وہ تو میں نے خود پینی تھی نا، اس لیے۔ ہاں۔ چلو۔ آپ کو بھی میں نے کھول کے دی۔ چلو ٹھیک اے، اسی چلنے آں یار، اوکے، ہو گیا۔ A few moments later. ایہہ گورنمنٹ دا دفتر، کوئی وی نئیں بندہ ہیگا۔ ایہہ ہیگا گورنمنٹ دا دفتر۔ اسی دونیں پورے ہال وچ اسی دونیں کلے بیٹھے آں۔ سر، آپ کا کیا کام ہے؟ اوہ وی سارے ٹیبل ویہلے پئے نیں۔ آؤ، کھجل ہو کے چلے جاؤ۔ مجھے تو بتاؤ، آپ کا کیا کام ہے سر؟ تہاڈی گل نئیں سندا، کم کی دساں؟ آپ کا کیا کام ہے؟ مجھے بتاؤ، میں آتی ہوں آپ کے باس ہوں۔ کی کم اے؟ ایہہ ایتھوں دی میڈم ہیگی۔ سر، آپ کا کیا کام ہے؟ تے ایہہ حکومت تک میری گل پہنچ رہی اے تے ایہہ ویکھ لو، ایہناں دا سٹاف ویکھ لو، ایہہ میڈم ویکھ لو، ٹھیک ہو گیا۔ ایتھے ویہلے بس گپاں مارن آندے نیں، کسے دا وی کم کم نئیں اجے ہوندا، ٹھیک اے۔ ایہہ ویکھ لو، تہاڈے سامنے تہانوں سارا وزٹ کروا دتا گیا اے، ایتھے سنن والا کوئی وی نئیں ہیگا۔ اچھا جی، ایہہ اوہ لوک نیں کہ جیہڑی گل نئیں سندے ہیگے ماڑے بندیاں دی، ٹھیک اے۔ آؤ دفتر چکر لا کے چلے جاؤ۔ تے اوہ تسی دیکھیا ای ہوئے گا، ٹھیک اے، ایہہ دیکھ سکدے جے۔ ایہہ وی وچ شامل ہیگی اے، ایہہ بی بی ساڈی گل نئیں سن رہی۔ نہیں۔ اچھا، ہن اوتھے جانا اے۔ اے بھائی اٹھن توں بعد۔ ہاں۔ لو، ہن ایہہ کی کرے گا؟ مینوں تاں سمجھ نئیں آ رہی۔ لو بھئی، مشین چ واڑ دتا۔ لو، ایس ڈاکٹر نے کی اکھاں چیک کرنیاں؟ ایس ڈاکٹر نوں تے آپ عینک لگی ہوئی اے۔ آئے اسی دوسرے کم سی تے اکھاں چیک کران آ گئے۔ میں کہیا چلو کیمپ لگا اے، بھائی تے آ گئے نیں جس کم آئے سی۔ میں کہیا چلو اوہ تے انتظار کر کر کے دفتر سارا ویہلا پیا تے صرف کوئی بہوے تے فیر اے نا۔ سرکاری کماں دا ایہی تے حساب ہیگا، انجوائمنٹ ہو رہیا۔ میں کہیا چلو بھائی ایہہ پرچی لے کے میرا جیہڑا ایہہ کم اے تے دس دیو۔ میں ہوں موٹو۔ آئیں بھائی، یہ ہم آنکھوں کا چیک اپ ہو گیا۔ کیسا لگا آپ کو؟ اچھا، یہ کسی نے بھی چیک اپ کروانا ہے تو اسسٹنٹ کمشنر مال روڈ پہ آپ آ سکتے ہیں۔ یہاں پہ فری کر رہے ہیں۔ ہاں جی، تے ایتھے کیمپ لگا ہووے تے فری یعنی کہ چیک اپ ہو رہیا ہووے، تے میں وی کرایا۔ کہتا میری باز کی آنکھیں۔ کہندے بالکل اوکے، تہاڈی باز والی اکھ ہیگی اے، ٹینشن نئیں لینی۔ میں کہیا اوکے ہو گیا۔ باز کی آنکھ کیسی ہوتی ہے؟ باز دی۔ ہم جا رہے ہیں۔ اچھا جی، ایتھے اے سی وغیرہ لگا ہویا، سامنے ڈسپلے الارم۔ دیکھو، ڈسپلے اچھا ہے، نائس۔ چلو آؤ۔ ایتھے، ہاں۔ اوہناں نے باہر کڈھ دینا، اوہناں نے کہنا ایتھے تسیں دفتر آئے جے، گھمن نہیں آئے جے۔ نہیں، یہ مذاق ہو رہا ہے، ایک سیکنڈ یار، مذاق۔ ہن اسیں کدھروں دی جانا اے؟ اینے راہ ہیگے نیں، ایدھروں ایہہ راہ ہیگا۔ چلو۔ ساڈی گڈی کتھے کھلوتی اے؟ اوہ ایدھروں دی اتے چلے جاندے نا، ایدھروں دی۔ جلدی۔ تے سدھا ای ایتھے آرام توں نا ایتھے گڈی کھلارو، ٹھیک اے؟ ایتھے گڈی کھلار کے تے سدھا ادھر نہیں کرنے دیتے، ادھر ان کے افسروں کی گاڑی کھڑی ہوتی ہے۔ ہاں، ایتھے ایہناں دا جیہڑا سٹاف ہیگا نا اوتھے۔ اچھا، ایتھے پانی وغیرہ؟ نہیں، پانی نہیں، بس ٹھیک۔ بس ٹھیک۔ ایہہ ہن بوتل پیتی۔ پانی پینا ٹھنڈا، تے پانی وی نہیں کتے ہیگا۔ اچھا جی، ایہہ میریاں پروٹوکول دیاں گڈیاں کھلوتیاں نیں۔ ایہہ ساریاں میریاں پروٹوکول دیاں گڈیاں نیں۔ ایہہ جنیاں وی نیں۔ ایس گڈی دے وچ ہن اسیں جانا اے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جنیاں وی گڈیاں ساریاں پروٹوکول دیاں کھلوتیاں نیں۔ ایہہ کس چیز دا بندا اے؟ اچھا، جس طرح اوہ سیمنٹ دا مصالحہ نہیں ہوندا، اوس طرح ای ایہہ ہیگا وے۔ ایہہ بڑا ودھیا تیار ہو رہیا اے۔ میں مزدوری شروع کر دتی۔ آئیو۔ میرے خیال نال تیرے منہ تے لالا شاید جام ہوئی جاوے۔ ایدھر آؤ۔ اچھا، ہن اوہ سامنے دفتر چلیے ذرا اوہناں کولوں۔ نہیں، کتے نہیں۔ ہاں؟ جانا، گھر جانا۔ اوہ تے سامنے دفتر چلنے نا، اودھروں وی ذرا اوہ جیہڑا اپنا گھر اپنی سکیم جیہڑا کھلیا، اوتھوں وی ذرا پتہ کرانا نا ایہہ۔ نہیں بھائی، ساڈے کول دفتر کافی ٹائم ہو گیا سی تے واپسی تے سسٹر ولوں فیر چکر لا کے تے سسٹر نے کہیا کھانا شانا کھا لینا تسیں، بریانی وغیرہ پکی سی تے کھانا شانا کھا کے فیر اسیں گھر واسطے روانہ ہو گئے۔ دفتروں چنگے بھلے آئے تے رات نوں طبیعت خراب ہو گئی۔ لگ گئی نا ڈرپ، ڈرپ لگی، نال انجیکشن لگ گیا۔ چلو فیر کھانا شانا تے فیر رہن دے، انڈے تے چاہ بنا لئی، ٹھیک ہو گیا۔ میں فیر روٹی نا کھا لینا واں، توں انڈے وغیرہ بنا لے۔ وہ میں نے انڈا بنایا، یہ دودھ چائے بنائی۔ اچانک ای طبیعت خراب ہو گئی۔ ہاں۔ کی ڈاکٹر دسدے سی؟ نزلہ زکام اے تے ہن بس موسم جو کچھ ایس طرح دا ہیگا نا ایدھر والی سائیڈ تے۔ بہت زیادہ۔ اور اسی کے ساتھ ہی ہم آج کا ولاگ کرتے ہیں اینڈ۔ چینل کو سبسکرائب کریں۔